حضور قبلہ شاہ صاحب زیدہ مجدو جناب سیدی صاحب تسی خطیب ہوئے تھے دامت برکات القدسیہ، اور میرے تو پہلے جناب ملک صاحب بڑے خوبصورت کلام نلتان مستفید فرما رہے سن، اور پھر ساگر چشتی تے ساگر چشتی ہے چشتیہ سلسلے دا جدا نہ ہوئے ہو تے کھڑا کالا بندہ ہے، نوجوان آدمی، اور انہاں جواناں تو بعد بابے دی واری آئی بڑھے دی جی الحمدللہ والصلاة علی اہلہا، اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سنیا بڑیاں کون ہے؟ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک دفعہ کھڑ کے گلاب بنا کے چہرے مدینے والے تاجدار تے درود پڑھو۔ میں سوچ کے کچھ اور ٹریا سی، لیکن انتظامیہ والے نے میں بیٹھ کے کیا بھی تو شان رسالت ہی پڑھنی ہے، رسول دا ہونا ہی پڑھنا ہے، تے میں نہیں معلوم کی شروع کرن لگا، تسی سمجھو گے کہ نہیں۔ ابتدائی 5 منٹ تھوڑے جا اٹھے ہونگے، برداشت کر لینا۔ اللہ کلا سی نہیں معلوم اپنی وحدت دی خلوت کبریائی دی تنہائی وہ کنی دیر کلا رہا، نہیں معلوم کسے ہوں۔ اچانک اس بے دل دے دل خیال آیا کوئی ایک ایہو جا بناواں جڑا مینوں ویکھ کے دسے میں کی ہو جاؤں۔ بوتھی نہیں بنانی، بوتھی بنی میں چنگی نہیں لگ دی، جدی بوتھی بنی ہو میں نہ سنیا کرے۔ بالکل خدا دی قسم میں تے انڈیا دے سکھ نہ چاہے نہیں رسول دی شان تے بوتھی بنانی ہو تے سننے نہ آیا کرو۔ توجہ، اس کلے نے لما طلقت ارادت الحق بیداد الخلق ابرز الحقیقت الاحمدیت من کمون الحضرت الہدیت فمیت مہیم الامکان وجالہ رحمت للعالمین۔ بس کائنات خالق نے احدیت دی کہانی چوں اپنے حبیب دی نورانیت نو باہر کڈیا۔ پریشان نہیں ہونا، نا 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 مولوی تولن علم نو تسی تے سبحان اللہ کہنا جی کونی حبیبی بس دی کون نال میرے نبی دا نور انج بنیا۔ شاہ جی 40 گز دا تھان ہوئے وچوں گز کٹ لیے تے 39 رہ جاندے، 2 کٹ لیے تے 36 رہ جاندا ہے۔ نا اللہ دے نور تو تیرے نبی دا نور انج جدا ہویا ہے جویں گلاب دے پھل وچوں خوشبو نکل دی ہے۔ بات نو سمجھن دی کوشش کرنی ہے، جویں برف وچوں ٹھنڈک نکل دی ہے اس طرح نہ میں سمجھا نہیں سکیا کیونکہ تھوڑا جگہ مشکل مرحلہ میں پڑھنا ہے، اس واسطے سمجھانا چاہنا۔ موسیٰ علیہ السلام نے بارگاہ ذوالجلال چ عرض کی تھی مالک مدت ہو گئی تو مخلوق نو دین دے ہے، تیرے خزانے مکے نہیں بھی دینے ہیں تے مکے نہیں۔ اللہ نے کیا کل 70,000 دیوا لے کے ہمیں توڑتے آگئے، فرمایا لائن سے رکھ دی، ایک دیوا علیحدہ رکھ کے جلا، ہون اس دیوے نال ٹچ کردہ جاتے دوجے بھی باؤدہ جا۔ اللہ نے فرمایا ویکھیں اس ایک نال 70,000 بھی بل گئے نے تے اے پھر بھی بل دے پیا۔ میرا خیال ہے کوئی تو سمجھ آ گئی ہے، میں ان پڑھ بندہ نہیں، 8-9 ملکیں پڑھ چکے ہیں۔ توجہ، اللہ نے تھوڑا جا سائنسی نقطہ تو بیٹھا ہے، جان نور خلق کیتا انڈر دا رولز آف ریفلیکشن، اے نور ٹکرایا مڑ کے جدو آیا نا تے اللہ نے کیا نام میرے وچ کوئی سما سکتا ہے، نام میرے نال کوئی مل سکتا ہے، بس پھر میں کی کرا؟ اللہ نے فرمایا کن قطبی تارا بن گیا، فرمایا لے میرے حبیب ہن میرے سامنے اس تارے چمکدار ہے، جاگنا ہے
چمکدا رہے. نہیں تھوڑا تین سمجھا لا. سرکار نے فرمایا جبریل تیری عمر کنی ہے؟ تیری عمر بڑی مشہور گل مولویاں کولوں سنی ہے. انہیں کہا یا رسول اللہ مینوں اے تے نہیں پتا تے مینوں جدوں میں بنیا مینوں خلق کیتا اللہ نے میں ایک تارا حجاب قدرت دے چوتھے حجاب چمکدا ویکھیا 70,000 سال تو بعد وہ چمکدا سی تے میں زندگی چوں 70,000 واری ویکھ چکیا. جڑی گل میں کرنی ہوں تو اگے نہیں سنی پھر سمجھ کنی واری ویکھیا او بولو 70,000 واری تے ایک واری چمک کے ڈوب جاندا سی تے پھر کنے سال تو بعد چمکدا سی 70,000 سال تو بعد چمکدا سی. کملی والیا تارا بھلدا نہیں. نبی نے اج مسکرا کے کہا جی وہ تارا ہن ویکھے تے پہچان لے گا. میرا خیال ہے میں غلط جگہ تے پنویت کیا گیا. اگر ویکھے پہچان لے گا انہیں کا کملی والیا کمال ہو گئی. 70,000 واری ویکھیا میں تے دیوانہ ہودا کیوں نہیں پہچانا گا. یہ کہہ کے سرور نے جبریل سے کہا یہ جان سکو گے وہ تارا اگر اب دیکھو تو پہچان سکو گے. یہ کہہ کے محمد نے امامہ جو سرکایا پیشانی محمد میں وہ تارا نظر آیا. بس جہاں تارا نظر آیا کہ سونے بیٹھا رہی ساگر نظر آیا کہیں سونے ایک سوال پوچھنا ہے. میرے نبی نے کیا پوچھ مسکرا کے بہنا جی مسکرا کے اے پوچھ کہیں 70,000 سال جدو ڈوب جاندے سو کتھے رہندے سو. ایہی تے کمال ہے پئی میں تانوں 70,000 سال تو بعد ویندا سی تے جدوں غائب ہو جاندے سو اودوں کتھے رہندے سو. دس پوچھ لے کتھے. میرے نبی نے کیا میں اس عرصے او دی کردا رہا عبادت. جدوں میں قیام وچ ہوندا سا تو مینوں ویندا سی جدوں میں رکوع تے سجدے وچ ٹر جاندا سی میں غائب ہو جاندا. او بولو سبحان اللہ کہ ہون ذرا ضرباں دے نہیں ایک نقطہ اور اے احمد انہوں آندے نے جیدے تو ود کے کوئی حمد نہ کر سکے. صحیح ہون میرے نبی دی زاری عمر کنی ہے 63 سال. آدم دی 1000 سال نوح دی 950 سال بولو نا ادریس دی 620 سال ابراہیم علیہ السلام دی 350 سال تے امتی انہاں زیادہ کیتی ہے. چاہیدہ سی احمد ہوندا نا آدم دا جنہیں 1000 سال احمد کیتی ہے. میرے نبی نے 63 سال کیتی ہے. بس اے ہی رولا ہے مولوی نے مکے تے مدینے چ ویکھیا تاریاں چ پڑھدا نہیں ویکھیا. اگر ویکھدا اجے نہیں نا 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 اجے تے میں شروع پیا کردا. توجہ رکھ میرے ال تے سن بس جا اے وقت جنہ اللہ نے چاہیا گزر. میں پہلا کتاب دا حوالہ دیا سیدی سب پریشان ہو کے ویندے نے پے خزینۃ العلم والعرفان یعنی ذکر شاہ کون و مکان لکھن والا سید اکبر شاہ گیلانی حوالہ دیتا ہے پریشانی نہ رہ جائے. جائیں وقت گزریا اللہ نے کہا حبیب ہن کئیاں دے وضو ٹوٹ جان کے سن کے فکر یہ نہ اکھے اے دریائے وحدت جنہ چر میں نہیں نہ تینوں سددا اے دے وچ گوتے لاندا رہا. سیدی 40,000 سال تو بعد نبی ایک گوتا لاندا نہیں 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 تے لاکھ گوتے لائے میرے نبی نے او دے نہیں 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 میں پھر بولتا 1 لاکھ گوتے دریائے وحدت وچ سمجھ آؤں دی بھی تے ایک گوتا کنے عرصہ لگا رہی دا 40,000 سال
ذرا ضرب دے جیڑا 4 ارب سال وحدت دے دریا چ وڑیا رہیا ہے چلیا 20 منٹ لویا اگ چ پا دیے تے اگ بن جاندا ہے جو کم اگ دا او لوہے دا جیڑا 4 ارب سال وحدت دے دریا چ رہیا جے بھی بشر ہی ہے یہ جملہ میں دلی بولیا تے سکھ دا دیتی لیکن دکھے میری برادری تول دی رہی دی آو 20 منٹ لویا آگے چ رکھ دی ٹکڑا تے پتہ ہی نہیں لگدا کولا کیڑا تے کولا لویا کیڑا ہے جو رنگ اگ دا او کولے دا جو کم اگ دا اوہی لوہے دا تے جڑا 4 ارب سال وحدت دے دریا چ رہیا ہے بازین چاہیے آج 4 ارب سال تو بعد میرے نبی دا نور نکلیا بھار جاگی کنارے تھے آیا اللہ نے کہا تنفس یا حبیبی سونے ایک توئیں تے ایک میں ذرا ساتھ لے پتہ نہیں میں کی پڑھن لگا میں مجبور نہ کری کہ میں موضوع بدل دیا سال ہے لے میں لگا جے سال ہے 3 چیزاں نکلیاں نے ایک پڑھیا لکھا دی سمجھ آئے گی تو 2 ساریاں دی چاہ جائے گی نمبر 1 بدبو نمبر 2 کاربن ڈائی آکسائڈ تے نمبر 3 جراثیم میرا تے خیال ساریاں دے جنہ تے سویرے اٹھ کے کرولی نہ کرے ساریاں دے منہ وچ کچھ ہی ہوندا ہے بولو کوئی مولوی وہ منہ چ سویرے اٹھ کے خوشبو نکلدی ہوے میں وی اودے پیر چوما جراثیم کاربن ڈائی آکسائڈ اٹھ کے داد گئی تے یا بدبو اللہ نے کہ سونے ذرا سال ہے آت نجم شاہ دساں پیو دے سال لین نال بنیا کی حبیبہ تنفس یا حبیبی سال ہے جان نبی نے سال لینا شروع کیتا دریائے وحدت دے کنارے تھے سمم بجست منو عیون الاروا نبی سال لیتا گیا رب روحاں بناندا گیا اور روح کنو آندے نے یا سالونا کا نرروح قولی روح من امر ربی روحی امر ربی میں فکرہ ہولی بونا جڑا 2 جماعتاں پڑھیا دا ضرور جا دے جدے ساما دا نا امر ربی ہوئے انہوں محمد آدھے نہیں کاش تم بیٹھا رہے تے میں پڑھدا رہا ایسے ماحول توجہ جہاں امام الانبیاء نے سال لینے شروع کی تھے جاگو تھوڑے اللہ نے اپنے یار دیا ساواں تو روحاں دے چشمے بنانے شروع کر دیتے جاگدا جائیں جاگدا میں مشکل مرحل وڑ گیا تے علماء تے داد دین گے لیکن ہن اس ٹائم میرے سامنے ایک مشکل لائن ہے تینوں سناندا رہواں تے ادھر ختم ہو جانا کم میں آسان پاسے لاون لگا توجہ پہلے نبی آدم علیہ السلام نے ظاہری طور پہ ویسے پہلا نبی تے میرا نبی ہے آج تک مولوی اس حدیث دا صحیح مفہوم نہیں سمجھ سکے کن تو نبیم و آدم بین الماء والتین میں دساں گا تے کہیں گا بھی نہیں سمجھے ترجمہ کیتا جاندہ ہے موس وقت بھی نبی ساں جو تو آدم مٹی تے گارے دے درمیان سی اے یہ نا اے دا مفہوم تے میں سمجھایا تے تو کہنا شاہ جی کدی اگے سنے ہی نہیں میں ٹریا ویاڑی تو مینوں انہیں فون کیتا شاہ جی کتھے ہو تے میں کہاں جی اس وقت بیاڑی تے 39 دے 56 دے درمیان چاں اس وقت میں بیاڑی آیا اس وقت میں 56 چ آیا اے راسی نہ اودوں ادی آدم مٹی چ سی نہ اجے پانی چ سی جڑے سمجھ گئے کم کم پڑھے لکھے تے دادے ہو نہ مٹی چ سی نہ پانی سی توجہ بس میں چونکہ جلدی کرنی ہے اور سفر میرا لمبا ہے عام دوستانوں سنانے میں آدم علیہ السلام نو جنت وچ واڑن والا جبریل ہے تے جدوں کڈن دی واری آئی تے جبریل نے کہا مینوں شرم آوندی ہے رب نے میکائیل نو کہا بھی تو بابیاں نو کہو ذرا بولو تے صحیح مالک ہور نے
پراؤنے اور نے میں جڑی گل کرنی سی سید نو تے سمجھ آ گئی دوجیاں نو آوے یا نہ ہوئے مالک اور نے تے پراؤنے اور نے مالک او نے جڑے مدینے بہ کے جوڑے بھی منگوائی کھلوتے نے کھانے بھی منگوائی کھلوتے نے اے نہیں تے جڑا مالک نہیں او دے کپڑے بھی اگلیاں نو حال ہے کیا جناب ہے زیتون دا جڑا درخت ہے اے دے پتیاں دا لباس بنا کے باہر نکلو میں شان رسالت دا جملہ لگا پڑھن صرف تیرے واسطے مشکل جملہ ہے جا غور نہ سنی آدم علیہ السلام نے اگے اما حوا پیچھے میری محنت برباد نہیں کرنی جہاں گیٹوں نکلے نے نا باہر تے اما حوا نو کہندے نے نہ کھاندی تے نانا اج دن ویکھنا آوندا ہن میں جتھوں عبارت پڑھنی ہے انجیل برناباس ہے چیپٹر نمبر 43 ہے پیج نمبر 49 جتھوں میں لگا پڑھن توجہ then turn out Adam and see at the gate of paradise written something آدم نے مڑ کے حسرت نال ویکھیا تے جنت دے دروازے تے لکھیا آیا دیکھیا میں نہیں پتا میں تے پنجابی پڑھن دے turn him round and see at the gate of paradise written there لا الہ الا اللہ محمد الرسول اللہ توجہ جان نبی دا نام پڑھیا اٹھ کے نعرہ ماری ہوئی اوتھے ہی کھلو کے واج مار کے کہندا ہے او مائی سن کم کوئکلی اینڈ ڈراس آؤٹ آف مزری او میرا پترا چھیتی آ مائی تے پاپا پھسیا ہی پیڑی چو کڈ او جڑے تے جڑا تیرے ابے تے اماں دا مشکل کشا ہے آدم علیہ السلام یار تیرے کو مائک اور کوئی نہیں گلا کھچ دئی ہے کدھر گیا دا ساؤنڈ اپریٹر تیری مہربانی بھرا میں تے جے بہت تھاواں تے پڑھنا ہے کوئی میری تیرے نال سات کو انجا تے اے نہ کر نوازش تیری پہلا موقع ہے کہ گلے نوں کھان دیا ہے درود پڑھو ذرا جانتا نہیں میں کہ کسی مولوی تینوں کیا سی بیل آ رہی پڑھن دے چاڑ نہیں بیٹا بس بیٹے جے سمجھ آ رہی 2 منٹ یہ تے بالکل ہی بہ گیا تسی اگے دیکھیا ہونا بھی سیدی صاحب دے گلے دی پوزیشن ہے انہوں کھولو برا جی تھوڑی جی دیر تھوڑی بڑی مہربانی جناب حافظ جی جی میں پڑھ رہا سا بس جاؤں رو تیری بڑی مہربانی تیرے لئے میں بغداد جا کے دعا کران گا بڑی یارمی تے میرا خطابی غوث دے مزار دے جی او مائی سن ظاہر میں میرے بیٹے اور حقیقت میں میری اصل جلدی آ سانو اس پھائی چو کٹ اے انجیلی آئے گل سونے ساڈا باپ تے ماں مدد پیا منگدا رسول تو تے نلیک نہ پتر جڑا پیو دی سنت تے عمل نہ کرے بس یہ چاہیے جی بس میں جلدی جڑے روکھا لاؤنا ہے ایسا ایسا منزل دے قریب آ کے موضوع شروع کرنا چاہنا سن کے جائیں آدم علیہ السلام زمین تے آ گئے حوا سلام اللہ علیہا ساڈا ابا تے اماں مل گیا دونوں پتہ نہیں ایتھے ان میرے تے فتوہ لگے گا یا میں جو پڑھیا وہ پڑھنا ہے ہون تے فتویاں دی عمر ہی نہیں رہ گئی اگے ڈر ہوندا سی بھی کمائی کراں گے ہن تے عمر دے آخری مرحلے نے آدم علیہ السلام دے گھر اولاد لگ پی جمن میں نہ کل قائل سی نہ اج قائل ہاں سکی بہن تے سکے بھرا دا نکاح ہوے تے وچوں محمد دا نور گزرے میں نہیں مندا کوئی فتوی لاندا تے لائے نہ
سویرے جمدا سی شام نو جمدا سی اس کڑی دا اس منڈے نال تو ہیں تے سکے بہن بھرا اور دو بچے جمے حابیل تے قبیل لڑ پے حابیل نو شہید کرتا قبیل نے او تے گیا نا تے قبیل نو پکڑ کے چشمہ عین الشمس دے وچ قید کرتا گیا ویلے ہن جوڑی جمی آ پہلا شیس تے پھر یافس شیس تے یافس اللہ نے جوڑا حوراں دا بھیجیا اتوں ایک دا نام نزلہ ایک دا نام منزلہ نزلہ دا نکاح ہویا شیس نال تو قیامت والے دن حوراں نال جفی پائے گا اللہ نے دو حوراں بھیجیاں نا دا اختلاف ہے مقبائلہ بھی کہندے نے لیکن میں زیادہ کتاباں وچ نزلہ تے منزلہ پڑھیا 40 سال او جوڑی بال جمدی رہی پھر انہاں کزنا دے نکاح ہوئے نہیں آپس وچ سکی بہن تے بھرا دا نہیں او امام حسین العابدین کہندے حیا کرو میرے نانے دا نور سکے بھرا دے نطفے جو آیا ہے میرا خیال گل دی سمجھ آ گئی ہے منو نہ منو تہاڈی مرضی ہے لیکن میں کہہ رہا ذہن وچ رکھ ان کزنا دی آپس سے نکاح ہوئے نہیں بس ایسا ایسا منزل دے قریب شروع ہو رہا شیس علیہ السلام اے دوجا نبی ہے اے دنیا چاہ گیا ایک باری سبحان اللہ کا ہن موضوع شروع لگا کر دوویں باپ بیٹا بیٹھے نے کہ چشمہ پانی دا جناب شیس علیہ السلام وضو پہ کر دے نے اپنے لاڈلے بیٹے نو جدے متھے وچ نبی دا نور چمکدا ہے آدم علیہ السلام کول بہ کے ویندے نے یکدم آدم علیہ السلام نے کاناں وچ کھڑے کیتے شیس پوچھنا ابو کی فرمایا جبریل دے پراں دی آواز ہے خیر ہوئے سے تھوڑے جے بولو گے یار اگوں نہ سدیا جے ہن تے مینوں بلایا جے اگوں نہ بلایا جے ہن تے سن لو جہاں تھوڑی دیر گزری جبرائیل علیہ السلام آ گئے آ کے پیر چوم کے سلام کیتا کہنے لگے یا آدم آج میں کلا نہیں میرے نا 70,000 فرشتہ مشکل تے نہیں پڑھ رہے سمجھ آ رہی یہ میرے نال آ رہے آجے کہ میں آئے ہیں اگے اے جڑا وضو پیا کردا ہے اینو ذرا وضو کر لین دیو پھر گل کر دیں جناب شیس علیہ السلام نے وضو کر لیا آدم علیہ السلام بہ گئے جبرائیل علیہ السلام نے ایک جنت دا ریشمی رومال ایک کٹیا باہر او دیتے کلمے قدرت دے نال ایک عبارت لکھی ہے جے تیری موج ہوے تے میں عبارت پڑھا ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہو جنت دا ریشم حریر جنت یاقوت دا قلم لکھاری جبریل اے لے کے آیا اتے لکھیا عہد نامہ لکھیا کیے میں شیس ابن آدم اے وعدہ کردا جد تک زندہ رہا جدوں اللہ دا ذکر کراں گا نال محمد دا بھی کردا رہا حد ہو گئی یار تواڈے سنن دی حد ہو گئی جنی دیر تک میں زندہ رہا میں اللہ کلہ دا ذکر نہیں کردا نال پروردگار دے میں آمنہ دے لال دا ذکر بھی ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ اے میں کردا رہاں گا دوجا وعدہ کردا ہاں اے جڑا میرے متھے وچ کائنات دے نبی دا نور چمکدا ہے اینو حلال طریقے نال اگے منتقل کراں گا پاک رحم وچ ایک بار سبحان اللہ کہو جبریل نے پڑھ کے سنا انہیں کیا آدم علیہ السلام انہوں ذرا صدقے کو ایتھے کرے نا دستخط تے اسی اڈاریاں مار کے ٹر جانا گل مکی نہیں جی ایک یا گل سنو انہوں کو ایتھے دستخط کرے عہد نامہ شیسیہ ایدے تے دستخط کرے کہ جدوں تک زندہ رہا اے ذکر پروردگار دے نال ذکر مصطفیٰ کردا رہے گا اب کی اس نور نو اگے پاک طریقے دے نال میں بہت سوکھے طریقے لا گیا آسان دیہاتی بندے ہو منتقل کراں گا اگے تے نالے جدوں میں اگے وصیت کراں گا جڑا میرا بیٹا ہوئے گا
انہوں نے عہد نامہ ولیٹیا عہد نامہ ولیٹیا شمشاد دی لکڑ دا ایک صندوق لیا ہے شمشاد دی لکڑ دا ایک صندوق لیا ہے جدے وچ او عہد نامہ رکھ دیتا عہد نامہ رکھ دیتا آدم علیہ السلام نو ویکھ کے کہندے نے اے دے وچ موسیٰ نبی دی جُتی بھی آونی ہے اے دے وچ کلیم اللہ دا سوٹا بھی آنا ہے اے دے وچ سلیمان دی مندری بھی آنی ہے اے دے وچ من سلوا دے ٹکڑے بھی آنے نے اے دے وچ کچھ ترات دے وقت ورکے بھی آنے نے کیوں فرمایا کو رکھیا جے جیڑی بھی نسل اگے آئے گی صندوق اگے ٹردا جائے گا تابوت سکینہ جدوں لڑائی ہوے او نبی دی جُتی والا صندوق اگے کریا جے جت جاؤ گے سرکار میں ٹھیک پڑھ رہا تو ٹھیک ہے ٹھیک پڑھ رہا موسیٰ علیہ السلام دی جُتی نال جیت جاندا بندہ تے جڑی عرش تے گئی او نہیں تینوں یاد جاگدا چلو گل ذہن چ آ گئی جہاں کلیم اللہ بہت آسان پڑھن دا موڑ ہے میرا بالکل دیاتی ماحول سونے بھی کلیم اللہ علیہ السلام جاگی تے یاد رکھی اپنے مقدر تے ناز کرے گا اے نجم شاہ لگئی پڑھ کر جا کے 2 نفل پڑھی جو لگا پڑھ کلیم اللہ گئے نے طور تے 40 دن رہے تھے جو تیرا حکم ہے بھائی 40 دن گزرے تختیاں لکھیاں ہوئیاں 40 پھٹیاں تورات دیاں اللہ نے کہا جبریل جا جا کے سن کے ایک کلیم اللہ نو دے جدو دیتیاں نا تے اللہ نے وحی کیتی 7 دنوں تو بعد آنا ہی تے انہاں نو پڑھ کے آئیں تو سنی بیٹھا دکھاڑا سنا دے کہ نہیں پھر داد دے اللہ تعالیٰ نے فرمایا 40 تختیاں تورات دیاں اے لے جا اپنے گھر تے انہاں نو پڑھ کے 7 دنوں تو بعد آئی کلیم اللہ کہہ رہے نے اس تورات نو پڑھنا شروع کیتا 7 دن چو مکمل پڑھی گئی ہن اللہ دا نبی ٹر پیا رب نال گلاں کر ہن جاگی تے اپنے مقدر تے نعرے لائے جائے نے طور تے اللہ نے کیا سنا میرے کلیم تورات پڑھی جی پڑھی جی پڑھی انج کر کے جی پڑھی چوڑی کیوں اڈی پڑھیے تے اڈی ہے نا میرا خیال ہے میں پنجابی پڑھ رہا ہوں اردو نہیں یہ چولی گوڈی بیٹھا ہے کہ پڑھی دے کی پڑھی آئی انی آجدو فی الالوائی امتا میں نا توراتیاں پھٹیاں ایک امت پڑھی آئے خائے ایک امت پڑھی ہے نا لوہاں میں ایک انی آجدو فی الالوائی امتا میں ایک امت پڑھی ہے انہاں وچ ایک امت پڑھیے آوے گی دنیا وچ ساریاں تو بعد جنت وچ جائے گی ساریاں تو پہلے آوے گی بعد جنت ساریاں تو پہلے اللہ نے کہا ہاں ہے وے کہ فاجل امتی او امت میں نو دے دے اللہ نے کہا چپ ہے یا امت احمد اے میرے حبیب دی امت اے امت میں نو دے دے سیدی صاحب فاجلہم امتی اے امت میں نو دے دے اللہ نے کیا ہے یا امت احمد اے میرے یار حبیب احمد نبی دی امت اچھا اللہ جی ٹھیک ہے نہ دیو پھر چولی چوکلی ان کی ہے انی اجد فی الوائی امتا میں ایک اور امت پڑھی ہے ایک اور پڑھی ہے وہ کیڑی پڑھی ہے نیکی دا ارادہ کرے گی اجے نیکی کرے گی نہیں کہ فرشتے ایک لکھ لین گے پتہ نہیں تو کی سمجھدا پیا نیکی دا کرے گی ارادہ اجے نیکی کرے گی نہیں تے فرشتے ایک لکھ لین گے تے جے نیکی کر لوے گی کرے گی ایک تے لکھن گے 10 میرا خیال ہے تینوں سمجھ نہیں ہوندی بھی نیکی دا ارادہ کرے گی بھئی سویرے فجر دی نماز پڑھنی ارادہ کر کے سو گیا ایک لکھ لی جائے گی یہ اٹھ کے پڑھ لے گا تے 10 لکھیاں جان گیا او برائی دا ارادہ کرے گی
تے اللہ لکھے گا نہیں تے جے کر لے گا تے ایک دے بدلے ایک اے امتی مینوں دے دے اللہ نے کہا موسیٰ ہوش کر پھیرو تے ہاتھ بان دے بولے نہیں یار تجھے اچھا پروردگار انی آج دو ویللوائے امتاں میں کو اور امت پڑھی ہے انہاں دے سراں تے پنڈاں گناہاں دی ہون گیا حشر دے میدان چ کدی ڈگن گے کدی اٹھن گے کدی لمے پین گے او بڑے بھڑے حال وچ آ جان گے انہاں دا نبی ایک کرسی تے کھلو کے کہے گا چھڈ دے انہاں نوں پتہ نہیں میں کی پڑھیا تے تو کی سن رہا یار اے گناہگار حشر دے میدان جان گے انہاں دا نبی مقام محمود تے کھلو کے اے کہے گا انگلی نال انہاں نوں چھڈ دے تے تو چھڈ جائے گا اوہی امت دے دے اللہ نے کہے یا امت احمد اے وی امت میرے حبیب دیئے اے تین گلاں کر کے حضرت اے موسیٰ علیہ السلام نے سجدہ کیتا ہی طور تے لمے پہ کے کہن لگے پہلی بھی نہیں منیا امت نبی دی دوجی بھی نہیں منیا امت احمد دی تریجی بھی نہیں منیا امت احمد دی چوتھا سوال ہے اٹھی ہوئی چوتھا سوال ہے فاجعلنی من امت احمد اگر اے نہیں دینا تے مینوں ہی ہو دی امت بنا دے اور جس نبی دا امتی بنن لی کلیم اللہ حسرتا لے جائے جے اے امت نہیں دیندہ تے پھر مینوں ہی اس امت شامل کر دے کنا خوش نصیب ہے تو میں ایسا نزدیک اولی علی لے آ رہا کام کنا نصیب آلے تو کہ سرکار دا تو امتی کنا خوش نصیب ہے میں بیانہ نور میرے نبی دا ٹردہ ٹردہ پاک سلبائی چو پاک رحمائی چو تیرے نانے دا نور پاک سلبائی چو پاک رحمائی چو منتقل ہوندہ آیا جے ابراہیم دے ابے نو منی ہے آزر تے پھر سلب پاک رہندہ مولویاں نو دسنا چاہیدہ سی بھی آزر نہیں تارخ ہے آزر چاچا سی کیونکہ پاک سلبائی چو میرے نبی دا نور ہے میں دعا کر بھی منزل تک پہنچ جا جو پڑھ رہے ہیں اے نور چلدا چلدا آگے ہی ابراہیم علیہ السلام کو ایک بار اسمان لگ ہے میرے خیال بور ہو رہا ہے ابراہیم علیہ السلام کو لا گیا اسماعیل علیہ السلام دی بس میرے موضوع نے این اپنے پلیٹ فارم تے آگیا جو میں آج پڑھنا ہے اے جدوں مکہ آباد ہو گیا نا یہ آباد کیویں ہویا اج میں تینوں دسنا ہے کہ مدینہ کیویں آباد ہویا تو چوپی کر گئی ہیں ایتھی تے ٹیشن جتھے میں روکنا ہے تے اے پڑھ کے میں ٹر جانا پاویں تے 2 گھنٹے لگ جان تے پاویں تے 20 منٹ لگ جان اے تیری مرضی ہن ابراہیم علیہ السلام نے کنان وچ اسماعیل تے ہاجرہ اے نے مکے وچ بی بی سارا تے اسحاق علیہ السلام گودے چنے میرا توجہ کرو بہت لطف آئے گا جے سمجھیں گا باہروں آئے نے ابراہیم علیہ السلام اگے بی بی سارا دی گودے چے جی اسحاق علیہ السلام کیا ویکھے نا منہ پیچھے دی ابراہیم علیہ السلام نے سوچا کہ لویا گرم ہے میں موضوع تو ہٹدا نہیں ہوندا نہ ٹولی لانا اے لویا گرم ہے تے فائدہ اٹھا لویا گرم فائدہ اٹھا اوتھے کھلو کے بوئے جی کہندے نے سارا جی اے تینوں پیارا لگدا ہے اگے ہاں مینوں وی اسماعیل اس طرح ہی لگدا ہے جویں تینوں اے پیارا لگدا ہے مینوں وی اسماعیل ہے اسی طرح ہی پیارا لگدا ہے جناب سارا کہن لگیاں کی چاہندے ہو آپ نے کیا میں چاہنا اگر اجازت دیں میں مکے جا کے دل بڑا اداس ہے ایک باری اسماعیل نو دیکھ کے منہ چوم لواں ایک باری ہاتھ کھڑے کرو جے بور اور چھڑ دیاں جناب سارا نے کیا میریاں شرطاں جی قبول نے فرمایا مکے دی زمین تے پیر لانا نہیں اوتھے رات رہنا بولو تو صحیح
انہاں دے گھروں کھانا پینا جاؤ تین شرطاں نے اپنے پتر نو ویکھو رات رہنا نہیں کھانا پینا نہیں تے پیر زمین مکے دی تے لانا تے جاؤ ابراہیم علیہ السلام پہ گئے نہیں اڑتے جائیں ڈاچی چلی اخلو مسلیات والملائکتی اخلو مسلح سماواتی وعمیرو اردی اللہ نے کیا فرشتیو او آسمانات یا کھڑکیاں کھول دیو ایک کنان تو لگ کے او مکے تک نوری پر وچھا دیو جتھوں خلیل دی ڈاچی لنگنے سر میرے حال ویکھنا پائی ٹوپی میرے حال ویکھنا میں پتہ نہیں کی پڑھن لگا جائیں ابراہیم علیہ السلام اللہ دا نبی ڈاچی پجاندا آ رہے ہیں جہاں مکے داخل ہوئے قدم رکھیا ڈاچی نے مکے تے حضرت اسماعیل علیہ السلام نو کوئی کام پہ گیا آپ شکار کھیڈن واسطے کرو باہر نکل گئے نبی راہ بھولدا نہیں نبی راہ پوچھدا نہیں جے نبی راہ پوچھے تے دسنا کنے وہ نبی تے لا مکان تک ٹر جائے جبریل تے 5 منزلاں گیا سی جی تے اودوں اگے کلے ہی گئے نے نا کوئی راہ دسن والا ہے سی بولو اے دا مطلب ہے راہ دسن والا راہ پوچھن والا نبی دا کام ہے راہ دسنا پوچھنا نہیں ابراہیم علیہ السلام داخل ہوئے خوشبو نبوت سونگ دے ہوئے اسماعیل دے بوئے تے آئے جے سمجھ آ رہی تو میں پڑھا بور اور چھڑ آکے دروازہ کھڑکایا اگے جڑی نوجوان بچی نال شادی ہوئی ہے نا اسماعیل علیہ السلام دی او دا نام ہے امارہ بنت ساس انہیں کنڈے کھولی ادران میرے انداز میں ویکھی جا پہ پچھانے کون ہے بابا تم آپ نے کہا ایڈی بدتمیز تے میری نو اوہو کون ہے بابا تم کی کمی بیٹا اسماعیل تیرا کی لگ دے میرا شوہر ہے کچھے آ بار شکار کرن گیا ہے سناؤ دن کی وجہ لنگ دے انہیں کہا کوئی حال نہ پوچھ کئی کی دن پکھے رہی دے کدی شکار لپ تے کھا لی دے اتاں ویکھ کے کہن لگا ایڈی بے صبری نو محمد دا نور دے گا سنا بیٹی دن کیویں گزر رہے ہیں او کہن لگی کچھ نہ پوچھو کئی دن فاقے ج رہی دے کہ جے لب جائے تے کھا لئی دے اتے اڑتے بیٹھے نے نہ نے کہا بیٹھ جاؤ نہ نے کہا پانی پیو آپ فرمان کے بیٹا میں چلیا تے جدوں تیرا خامد آوے نا ان کی ایک بابا آیا سی دوروں تے او آندا سی اے چوکھٹ تیرے گھر دی پھبدی نہیں اینو بدل دے میرا تو خیال ہے میں کوئی اوکھا نہیں پڑھ رہا بہت آسان پڑھیا اگر میں حضرت صاحب نہیں پڑھدا تے میں گردانہ پڑھدا رہندا میں تے تواڈے بھی بہت سوکھا پڑھ رہا اے چوکھٹ بدل دے جائیں اسماعیل علیہ السلام آئے نبوت دی خوشبو سونگی امارہ کون آیا سی انہیں گیا انہیں کہا میں پوچھنا کون آیا سی ایک بابا آیا سی سنا پھر پانی چان میں تے کوئی نہیں پوچھیا گھر کوئی لیاندا ہویا تے میں دیندی نہ انہوں کو بہن لکھی آئی نہیں کوئی پیغام وہ کہہ گئے نے کہ اے چوکھٹ تینو پھبدی نہیں تیرے گھر نو اے سیٹ نہیں اینو بدل دے فرمایا تیرے تے طلاق جنوں بابا کہن نہیں ہو جد الانبیاء او میرا باپ ابراہیم سی تے تو حیا نہیں کیتا نہ پانی نہ چاہ تے تو پرواہی نہیں کیتی چل نکل جا وقت گزردا گیا 1 سال گزر گیا سال تو بعد اسماعیل علیہ السلام نے نکاح کر لیا حضرت حالہ بنت حارث نال نمی بچی آگے کارے ابراہیم علیہ السلام آندے نے سارا میں گیا ساں تے پتر ملیا او جاگی ہون جاگی جڑا میں پڑھن لگا مینوں میرا پتر ملیا تے جے کمی تے میں پھر جاواں انہاں کہ او ہی شرط پیر زمین تے لانا ایک باری مجمع بولے پیر زمین تے لانا انہاں دنوں کھانا پینا اوتھے رات رہنی پتر نو مل کے آ جائیں فرمایا قبول ہے ابراہیم علیہ السلام پھر ٹر پہ جہاں آئے مکے اسماعیل پھر بار علیہ السلام آئے دروازے تھے جاگی جڑا ان تک ستا ہے این دروازہ کھڑکایا ہوں نکلی اللہ کے کہندیے بسم اللہ کرا میں جان دی نہیں تسی کون ہو پر تواڈے متھے تے ایک روشنی تے چمک اوہی وینی آ جڑی میرے شان
مینوں انج معلوم ہوندا ہے جویں میرے کچھ لگدے ہو جویں میرے کچھ بسم اللہ کراں آ جاؤ بیٹھ جاؤ فرمایا یہ میں بہنا نہیں اچھا کوئی روٹی پانی پتر میں کھانا پینا تیرا شوہر کتھے آ اس فکرے دی قیمت تو دے نہیں سکدا سارا سال بھی زور لاندا رہیا میں بولنے لگا اگتی بار گئے نے سنا پتر دن کیو جا نکل دے نے قرآن دی قسم دل کردا ہے حور دا دامن ہوے نور دا قلم ہوے تے جبریل لکھے انج ویکھ کے کہندی بابا جی میرے وری کوئی ریس کر سکدا ہے میں ایک نبی دی نوح ہاں ہائے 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 دوجے نبی دی پتہ نہیں کون ہے دوجے نبی دی بیوی ہاں سنا دن کیسے گزر رہے نہیں سرکار جے لب جائے تے اگے تقسیم کر دئی دا نہ لبے تے شکر کری لب جائے تے اگے تقسیم کر دئی دے او نبیاں دا خاندان ویکھے تے نہ لبے شکر کری دے ابراہیم علیہ السلام نے کہا تیرا لاکھ لاکھ شکر کہن لگی سرکار تواڈیاں زلفاں وچ مٹی ہے معلوم ہوندا بابا جی دوروں آئے ہو ذرا بیٹھ جاؤ میں تہاڈا سر دھواں زمزم دی بالٹی نال ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹے میں قدم زمین تے لانا نہیں تو سو گیا یار اے بچی آندی ایک منٹ رکو ہوچ یہ میں فرمایا جی میں تو قدم نہیں قدم لاؤ اپنے پیر چپ کے کچاوے چ رکھو تے میرا انتظار کرو اے دوڑ پئیے علامہ سیدی ابو قبیس پہاڑ وچوں ایک وٹا چکیا نے اے لیا کے اونٹ دے سجے پاسے رکھ کے کہندی ہے میں صدقے جاواں بابا جی اپنا سجا پیر اس پتھر دے لاؤ او پائی جی زمین تے نہیں نہ لانا یا اللہ میں کتھے پڑھ رہے ہیں زمین تے انہیں کہا بٹے تے لانا پیر تے میں لیاونی آ پانی دی بالٹی بالٹی پر لی تے کہندی بسم اللہ کراں میرا دل اڑ کے جاندا ہے جی معلوم ہوندا ہے جویں میرے کچھ لگدے ہو ذرا اپنا سر نیواں کرو ابراہیم علیہ السلام نے انج سر چکایا تے اے بالٹی پانی دے نال سر لگ پی تون تے ابراہیم علیہ السلام کہندے نے مولا اے نو مینوں پسند ہے او بولتے صحیح ہے اے پھر کہن لگی اپنا قدم رکھو کچاوے تے انہیں پتھر چکے اے فکر ہے جتے میں جڑا میں ہون لگا انج ویکھ کے نا تے پھر حضرت ابراہیم ال ویندی ہے سیدی صاحب پھر وٹے ال ویندی ہے پھر ابراہیم علیہ السلام ویندی ہے پھر وٹے ہیں یہ بابا کون ہے وٹے ویچے دا پیر لگ گیا او کی ہو تسی کدی پتھراں وچ بھی پیر لگے کوئی حاجی ہے اے کون ہے جدا پیر پتھر تے لگ گیا چھے چوکے دوجے پاسے لے کہندی سرکار ذرا ادھر لاؤ نا دوجا پیر تے این جڑو تے میں ادھر تو وہ کیسا سما وہ کیسی ذرا ایک بار یہ ہاتھ کھڑے گا جن تو شیری پہنگ گا وہ کیسا سما ہوگا وہ کیسی جب پہلی نظر ان کے چہرے پہ ہاتھ کھڑے کر کے بڑھ جب پہلی نظر ان کے چہرے پہ سیدی صاحب تھوڑی سر ٹھیک ہے تھوڑا جا ہاتھی جا پاؤ اب مائک لا کے نظر جی نہیں تو ٹھیک ہے جی نہیں تو شرم نہیں کری دی ہوندی میرے نال ہاتھ بہت تھوڑا جا وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی میں تیرے
استاد پیچھے ایک سال جمعہ پڑھیا علامہ کاظمی شاہ صاحب رحمت اللہ تے میں انہاں دیاں تقریراں ڈٹ کے کالج وچ ٹر جاندا سی تے بی ایڈ وچوں میں پنجاب وچوں ٹاپ کیتا ہی او دیاں تقریراں سن کے ہن پڑھ جب پہلی اور نظر اونے کے چہرے پہ پڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی میں پیار کرنا ہوں جہاں سر دب گیا ابراہیم علیہ السلام ویندے نے وہ بچے رانے دوجا پیر بھی دے وچ کھب گیا اے وٹا مقام ابراہیم او اے وٹا اوتھے کعبے وچ پھیٹی جنوں مقام ابراہیم آندے نے نبی دے پیراں دے نشان والا ایک باری سبحان اللہ کیا ہے